پیا فرمیندے فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ میرے پاک رب دی ذات نے ایمان والے کو خطاب فرمائی ایمان والو دورو تے روزے فرض جنہیں پہلی امم تے فرضن تاکہ تسا متقی بن ونجو۔ اللہ پورا مہینہ ہے رب دی ذات فرمائے میں اعلان پیا فرمینا ایام معدودات